أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اچھا چلو ایک بہار دی گل ہے ایویں گل سناتی نا ادھر ویکھو دیندی سی لوری شیما جھولا جھلا کے یا ربی اب خلانا محمد فرما کے جھولا جھلاندی نالے منگدی دعاواں اللہ دے ہی نام لکھ دے میریاں ساواں مانے جوانی لمی عمر پاک دیندی سی لوری شیما بہنا جھلاون جھولے ویرے نے سج دے بہنا نو ویر کنے پیارے نے لگ دے شیما دا پیار دساں ذرا لوری سنا کے او کمیں یا ربی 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 یا ربی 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 یا ربی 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 یا ربی ابقی لنا محمد یا ربی ابقی لنا محمد فرما کے جو جناب بہنا جھلاون جھولے ویرے نے سج اے میرے استادہ نے لوری لکھی ادھے جملے میرے تو لکھے گئے جناب بہنا جھلاون جھولے ویرے نے سج دے بہنا نو ویر کنے پیارے نے لگ دے میں آکھیا شیما دا پیار دساں ذرا لوری سنا کے دیندی سی لوری شیما جھولا جھلا کے یا ربی ابقی لنا محمد فرما کے بہنا جھلاون جھولے ویرے نے سج دے اگلی گل جناب جھولا جھلاندی نالے منگدی دعاواں اللہ دے ہی نام لکھ دے میریاں ساواں عربی زبان دے جملے بول دیا نے کہندیاں نے حاضا خلی لن تلد امی عربی کہندیاں نے ترجمہ سنیا جے کہندیاں نے میرا اے ویر مینوں بڑائی پیارا اے ہمیں نہ مانے جمیا پر تاویں ہمارا اے میرا اے ویر مینوں بڑائی پیارا اے بھاویں نہ مانے جمیا پر تاویں ہمارا اے اتھے جملہ مفقود سی یعنی مینوں ملیا نہیں استاد نہ لکھیا ہویا میں آپ ہی جوڑ چھڑیا میں کیا کھچ دی اے ڈوری ویرا کدی جھولے وچ با کے دیندی سی لوری شیما جڑے میں جملے لکھے میں آکھیا ایک جملہ ہور استاداں دا گیا وَلَيْسَ مِن نَسْلٍ أَبِي وَعَمِّي عربی زبان ہے عربی ایڈی میٹھی زبان ایدہ ترجمہ کریے دسنا بھلا انصاف ہویا یا نہیں ہویا نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اسیں تے تاویں جندڑی ایدے نہ لائی لٹ لئی خدائی پیار دے نہ لا کے دیندی سی لوری شیما اگلی گل سن ذرا اللہ اکبر اللہ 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 میں کیا کہندی اے شیما ویرے مل نہیں لب دے اے میرے جملے جڑے میرے تو لکھے گئے کہندی لب جاندے نے بولو مل پیسہ نال ویرے لب دے نے یہو جیاں ہٹیاں سپر سٹور کو بخالے کو یہو جیاں جناب ہے جی شاپنگ مال یہو جے بنے نے جدرے دکانہ یہو جیاں جرنل سٹور کو یہو جے بڑے نے جتوں مل وکدے پیسے نال ویرے لب جان پھر میں تھے تخیل بیان کیتا میں کیا کہندی اے شیما ویرے مل نہیں مل نہیں لب دے اے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے
دولت خدائی لبی میرا سینے نال لا کے دیندی سلوری شیما اگے کہنی سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کوئی نہ سانی دسدا میرے بدر منیر دا دولت خدائی لٹی ویرا جھولی وچ پا کے دیندی سلوری شیما اگے کی آکھیا میں آکھیا شیما کی کہہ دیاں نے والضحا چیرا پہلو میرا اے ویر جے مینوں متایا ویرا میرے رب قدیر جے تائیاں نے تھما شیما ویرا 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 فرما کے دیندی سلوری شیما اس وزن سے میں اپنے جذبات دا اظہار کیتا ہے میں کہ نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبی محمد نبی محمد نبی محمد پھر کہہ دو نبی محمد نبی محمد نبی محمد لوکو ساڈا اے پیر تسی بھی ساڈے ہو نا سارے نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے پائیاں نے تھما کاری محمد محمد کہلا کے لائیاں نے جڑیاں کاری قرآن سنا کے دیندی سلوری شیما میں کہا میرے اللہ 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 میرے اللہ یہ جو شیما دی لوری تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی استاد شگردہ کمال نہیں تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی ان کردائے منتاں کاری عرضاں سنا کے کر لے قبول پھیرا رحمت دا پا کے آکھو آمین أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم